إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل فصبر جميل والله المستعان على ما تصفون. سامعین محترم، اج دے اس عظیم الشان فقید المثال تاریخی اجتماع دے اندر قبل اس دے کہ میں اپنی معروضات اور گزارشات دا آغاز کرا، خدا را ایک اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تلک توانو اس مقام تے حاضری دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جاگ کے بھی بیٹھنا، ہوش نہ بیٹھنا، پوری طمانینت، مکمل سکون، کامل انہماک، پورے استغراق دے نال ہمتن اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو تے مدینے والے مصطفیٰ دا فرمان سنو. نعرہ تکبیر، نعرہ ربانی. اے سامنے والے احباب حضرات، میں رب دا واسطہ پانا کہ جلدی تھلے بیٹھ جو تاکہ جڑے پیچھے آن والے نے او پریشان نہ ہو. انہاں بٹھا دیو، پھڑ کے بٹھا دیو، ادھروں ہی بٹھا دیو. اج دا میرا مضمون بڑا ہی اہم مضمون ہے. تساں نے صبح تو لگ کے فضائل صحابہ رضوان اللہ علیہ مجمعین مختلف انداز میں سنے ہوں گے. میرے ذمے سٹیج نے موجودہ اور مروجہ ماتم تے اسلام دا عنوان لگایا. انشاءاللہ الرحمن میں اپنی بساط دے مطابق یہ دساں گا
کہ مروجہ ماتم دا اسلام دے نال اور شہدائے کرب و بلا دے نال کسے قسم دا کوئی تعلق پہلی بات ہے کہ شیعہ دی کسے گل دا بھی اسلام نال کوئی تعلق کوئی ٹھنڈے ہو تسی میہ پہ گیا ہے نا بارش وس گئی ہے پہلے تشریح دا کوئی مسئلہ بھی کتاب و سنت دے مطابق پڑھو ہاں کلمہ لا الہ محمد اگے کی ہے بس سارے اہل حدیث آئے ادھروں پوچھو والا کلمہ کوئی اتھے مکدا اینا دا کلمہ جیوں ایتھوں تردا ہے جیوں تردا ہے واگا ننگ کے اگاں جاندا ہے لا الہ محمد علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا اے سن لیا دے کلمہ اذان آکھو اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ میں ذرا چوتھے گیٹ تے چلا اشہد ان محمد رسول اللہ اگے کی ہے حی علی الصلاۃ اہل حدیث ہی پھر بن گئے سارے میں تو اروانا بھی ادھر دا منو تسی اج سنانا ہے کہ اذان دا مسئلہ کی ہے اشہد ان محمد رسول اللہ اگے کی ہے اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا ایتھے اونا دی ماسی دے پتر کٹھے ہوئے سن پرسوں سمجھ گئے ہو گل ماسی ماسی دا اجتماع آگے ماسی ماسی دی اولاد دا ہو چکے ہیں اور اس واسطے میں ماسی ماسی دے آکھے نے کہ شیعہ تے بریلویاں دی نانی ایک کے نان کے کتھے نے انہاں دے کوفے بولو کتھے نے گج کے ذرا بولو کتھے نے شیعہ تے بریلوی آپس وچ ماسی ماسی دے انہاں دے نان کے بھی کوئی شہر نے کتھے اس واسطے دیکھو نا کوئی فرق نہیں میری ملتان تقریر سی پچھلے دن اوتھے دوستہ دسیا کہ 100 علم نکلیا جنہ وچوں 10 شیعہ دے سن تے 90 بریلویاں دے سن اور کونڈے شیعہ بھی پردے نے تے بریلوی بھی بولو سبیلہ وہ بھی لاندے نے تے سبیلہ وہ بھی یا حسین شیعہ بھی آندے نے تے اے بھی یا علی مدد شیعہ بھی آندے نے تے بریلوی بھی اور میرے برادر 11ویں وہ بھی دیندے نے تے اے بھی کل تیجے 40 ساتے وہ بھی کر دینے تے اے بھی اونا اذان دے وچ کلمات زیادہ کر لینے انہا پہلوں شور پانا شروع اور کچھ ملوانیاں نے کل دے اخبار وچ اعلان کیتا ہے اے پہلوں اذان تو درود پڑھنا منع کوئی نہیں آئی یزدانی دا اعلان ہے کہ اذان کے اندر شیعہ پڑھ دینے اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ اب بریلویو دی اپنے پیو دیو تے یزدانی نو اے کلمے منع کی تو وخا دیو ساری بریلویت کٹھی ہو جائے زہر دا پیالہ پی لوے
بولو شیعہ دی اذان صحیح ہے؟ ان اشہدو ان علی ولی اللہ، انہاں دی اذان وچ کلمات ہیں؟ اے آندے نے منع وکھاؤ، جے منع نہیں تے پھر جو مرضی بندہ وچ شامل کر لے، پہلوں کر لے، پچھوں کر لے، وچ شامل کر لے، اور پھر تو اپنے باپ دا ملوانیا ملڑا، لاہور دیا ملڑا ملو، اگر اپنے پیو دے تے ثابت کر کے وکھا کہ میرے مصطفیٰ نے اشہد ان ولی تو کتے منع کیتا ہو، کوئی ماں دا پیو وکھا سکدا؟ کوئی ماں دا پیو وکھا سکدا؟ تے ماں دا پتر بھی وکھا سکدا؟ تے پیو دا بھی پتر وکھا سکدا؟ آپ جی بڑے نقطے نوٹ کر دے۔ میں دسنا یہ چاہنا کہ شیعہ دا کلمہ بھی وکھرا اسلام تو، اذان بھی علیحدہ، نماز بھی علیحدہ، حج بھی علیحدہ، تے زکوٰۃ ہے ہی کوئی نہیں۔ زکوٰۃ عشر کیڑی گل دساں جڑی اسلام دے مطابق ہے؟ میں تے ٹوبی مار کے ویکھیا مینوں کوئی ملدی۔ اج جڑا میرا مضمون ہے وہ بڑا اہم ہے۔ اصل گل چلتی ہے ساری اعتماد نہ، سارا دنیا دا نظام تے سلسلہ اے چل رہا ہے ایک دوجے تے اعتماد نہ۔ او جے اعتماد نہ ہوئے ایس بس دے ڈرائیور اتے سواریاں نو اعتماد نہ ہوئے تے کدی سواریاں بس میں سوار ہون؟ مینوں یہ دسو، لکھاں کروڑاں روپے تسی بینکاں چ جمع کرواندے ہو، اگر تانوں بینک دے نظام اتے تے عملے تے اعتماد نہ ہوئے اپنیاں رقماں کروڑاں روپے اتھے جمع کروا سکتے ہو؟ اور زمیندارو جے تانوں اعتماد مظاہرے اتے نہ ہوئے تے پھر تسی اپنی زمین مظاہرے دے حوالے کر سکتے ہو؟ تین چیزاں انسان نو بڑیاں عزیز نے، ایک اپنی جان، ایک مال تے ایک اولاد۔ دیکھو نا، اگر تانوں اعتماد مینوں نہ ہوئے، سارے بچیاں والے ہو، اولاداں والے ہو، اور جے دماد اتے اعتماد نہ ہوئے، جوائی تے اعتماد نہ ہوئے، تے پھر کوئی اپنی بیٹی تے لختے جگر دا رشتہ کڑکے نہ کرنے واسطے تیار ہوندا ہے؟ اپنی جمی دا، اپنی بیٹی دا نکاح کر دیندا ہے اس لڑکے تے اعتماد کر کے۔ اگر اعتماد نہ ہوئے کہ پائلٹ جیڑا ہے پورا ماہر نہیں تے کوئی آدمی جہاز وچ سوار ہو سکتا ہے؟ اگر ملا اتے اعتماد نہ ہوئے تے کوئی دریاج کشتی سوار ہو سکتا ہے؟ اور میں پوچھنا وا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، جے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اعتماد صحابہ تے نہ ہوندا تے میرا مصطفیٰ قرآن کدی بھی صحابہ دے حوالے کر کے جاندا؟ اسلام صحابہ دے حوالے کر کے جاندا؟ اور دوسری بات یہ کہ اگر آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب صرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت ناکو صلی اللہ علیہ وسلم نو جے میرے صدیق تے اعتماد نہ ہوندا تے نبی نال لے کے ہجرت دی راتی جاندے، غار وچ جاندے؟ اب بولو جے اعتماد میرے مصطفیٰ نو فاروق تے نہ ہوندا تے میرے فاروق علیہ الصلوۃ والسلام دے آنکھیں لگ کے جدن اسلام ہونا آندا اودن بیت اللہ چ جا کے نماز پڑھ دے؟ تے جے میرے مصطفیٰ نو میرے ذوالنورین تے اعتماد نہ ہوندا تے اپنا سفیر بنا کے کدی مکے والیاں والے بھیج دے؟ پتہ لگا کہ خدا نو مصطفیٰ تے اعتماد ہے، مصطفیٰ نو اپنے صحابہ تے اعتماد ہے۔ اللہ اکبر۔ اس طرح ہی سارا دنیا دا نظام اعتماد نہ جاری ہے، نظم و نسق دے نہ چل رہا ہے۔ آ ویکھ لو نظر آ، اعتماد کرنا ہی پیندا۔ بولو اعتماد۔ ساڈے بابا جی کر لیا سی کہ وہ جنت میں چلے گئے نا تو رب آخیا درخت دے نیڑے نہیں ہو جانا۔ اچھا جی نہیں جانا۔ ایک آ گیا بھائیا، وہ آن کے کی آندا ہے، وَقَالَ مَا نَهَاكُمَا
ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين گج کے کہو سبحان اللہ لوگ تہاڈیاں سڑکاں تے پٹ دے شرم نہیں کردے حیا نہیں کردے تسی سبحان اللہ کہن تو بھی شرم وہابیو کردے ہو آ ویکھ لے آ گیا اعتماد دلواریا تے وقاسمہما انی لکما لمن الناصحین آ گیا آن والا آندا اے آدم جی رب چاہندا کہ جنت چوں نکل جاؤ تے میں چاہنا ایتھے ہمیشہ ہمیشہ رہو اعتماد تو آندا پیا وقاسمہما قرآن میں تیرے تو صدقے جاواں وقاسمہما انی لکما لمن الناصحین قسماں چک لیاں سواں چک لیاں اے آدم تے حوا جی میں تہاڈا بڑا خیر خواں جناب آدم علیہ السلام تے جناب حوا علیہ السلام نے او دے تے اعتماد کردیاں ہویا پھل کھا لیا تے میاں جو ہویا سو ہویا جڑیاں سزاواں پگتنیاں پیاں او پگت کے وخا دتیاں نکلے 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 چلدے چلدے میاں رولدے رولدے روندے روندے میدان عرفات وچ مائی بابا پہنچ جاندے نے تے اوتھے جبل رحمت دے کٹھے ہو جاندے نے اوتھے رب دے سامنے انج کر کے جھولیاں پھیلاندے نے تے میاں التجاواں کردے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اے میرے اللہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین پروانے ہو میں دس رہا ہاں کہ اعتماد کیتا تے نبی نو پتہ نہیں سی انجام کی ہے آدم علیہ السلام علم غیب نہیں سن رکھ دے بولو علم غیب بابا جی آندے نے جے کر غیب ہے سی بابے آدم تائیں دانا کنک دا پل کے کھام دینا او جے پتا سی جنت چوں نکل جانا نیڑے اس درخت دے جام دینا جے کر غیب ہے سی حضرت نوح تائیں پتر لئی دعا سنام دینا اور جے گر غیب ہے سی یعقوب تائیں 40 ورے رو کے لگام دینا میرے برادر اعتماد ویکھ لے اے تے ایتھے ہو گیا اور مینوں اللہ ذل جلال دی قسم ہے جے ڈرائیور تے اعتماد ہو سکتا ہے اور میاں جے مزارے تے اعتماد ہو سکتا ہے جے پائلٹ تے اعتماد ہو سکتا ہے جے بینک دے مینیجر تے اعتماد ہو سکتا ہے تے میں پوچھنا پتراں تے اعتماد نہیں ہو سکتا
اور پتراں تے بھی اعتماد ہو سکتا ہے. پتر کی آندے نے آفت جی, پتر کٹھے ہو کے آندے نے تے آندے نے یا ابانا مالک لا تامنا علی یوسف. یا ابانا, یا ابانا, ویکھو اعتماد کیویں ہون لگا. یا ابانا مالک لا تامنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ. اے ابا جی ساڈے تے اعتماد کر لو, اسی یوسف واسطے بڑے مخلص جے, اسی او تے ہمدرد تے بڑے خیر خواجے. اے کی آندے ہو عرضاں کر دینے ارسلہ مانا غدین یرتاں ویلعب. قرآن سن لے قرآن. ارسلہ مانا غدین یرتاں ویلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ابا جی ساڈے نال کر دیو یوسف نو, اسی اینو ذرا سیر و تفریح کروا لے آواں گے, اینو توڑ پھرا لے آواں گے. باپ نے اعتماد کر لیا, اچھی بولو باپ نے اعتماد کر لیا. انہاں دا جو منصوبہ ہے انہاں اودے تے عمل درآمد کیتا ہے. اور یوسف علیہ السلام نو لے جاندے نے تے جا کے کھوہ چ سٹ دیندے نے. کھوہ چ سٹ کے تے میاں باپ اگے سچے ہون واسطے ایک کمیز لے لیندے نے, انہوں کوئی جانور ذبح کر کے خون لا لیندے نے تے شام دا ویلا ہے سیرو تے باواں دھر لیندے نے. تے قرآن نے نقشہ کھچ دیتا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. ابا جی لے گئے سا اپنے ویر نو بگیاڑ کھا گیا. ابا جی بیڑیا انہوں کھا گیا. اے کمیز بچی ہے تواڈے پتر نو تے سارا کھا گیا. پہلوں نے آرام دے نال کمیز اتار لئی سی تے میاں باپ بھی نبی سی سمجھ گیا سب فراڈ ہے سب تو کھائے. تے باپ آندا پترو تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیراں. اور تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیراں. پرہن کیوں کر رہ گیا ثابت اور کیوں نہ ہو گیا لیراں. نعرہ تکبیر. باپ دے الفاظ سن لو, باپ دے الفاظ سن لو. باپ کی پکار اٹھدا, باپ آندا کالا بل سولت لکم, کالا بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل. ہائے
قرآن میں قربان جاؤں. فصبر جمیل فصبر جمیل لاہور یا بیگم کوٹیا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. جنہیں ایتھے اعتماد کر لیا میرے یعقوب علیہ السلام نے اللہ ذوالجلال دی قسم ایویں میرے پیارے حسین بن علی نے بھی اعتماد کر لیا. گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ خط آ گئے خط آ گئے. 100 خط آیا 200 آیا 300 آیا 400 آیا 500 آیا 1000 آیا 2000 آیا 5000 آیا. میں جلاء العیون دے حوالے نہ کہاں گا کہ میرے پیارے حسین کو 12000 خط آیا. کنے ہزار؟ گج کے بولو شیرو کنے ہزار؟ ہر خط دا مضمون ہے مفہوم ہوئے جناب. اسی تواڈے عقیدت منداں ارادت منداں اسی تواڈے صفتاں فریفتاں وا جلدی ساڈے کول آ جو اسی تواڈے ہاتھ بیعت کر لئیے اسی تواڈی امامت منن واسطے تیار ہاں. 12000 خط آیا پر میرے پیارے حسین آکھو رضی اللہ تعالی انہوں نو علم غیب نہیں علم غیب نہیں فرماندے نے او خطاں تے میں اعتبار نہیں کردا نرائی. میں اپنے پرا مسلم بن عقیل نو پہلو حالات دا جائزہ لین واسطے بھیجنا اور میں پوچھنا وا اگر میرے پیارے حسین نو علم غیب ہوندا تے کدی بھی مسلم بن عقیل نو حالات دا جائزہ لین واسطے پہلو کوفے بھیج دے. پتہ لگا مسلک اہل حدیث دا ہی سچا مسلک اہل حدیث دا ہی کھرا. وہ ایک پاسے تے رونا چیخا مارنا کہ مسلم بن عقیل نو پہلو بھیجیا. میں تینوں اے پوچھنا وا کہ جے میرے حسین نو ہر چیز دا پہلو چانن ہوندا تے مسلم بن عقیل نو پہلو اوتھے حالات دا جائزہ لین واسطے کیوں بھیجیا؟ مسلم بن عقیل اوتھے جاندے نے اوتھے جا کے تے میاں جدوں پہنچدے لوگ استقبال کردے نے 1 2 3 4 5 7 10 دن دے اندر 40,000 شیعہ انہاں دے ہاتھ تے بیعت کردا. کنے ہزار؟ 40,000 بیعت کردا. تے مسلم بن عقیل جڑے نے خط لکھ دیندے نے قاصد نو آندے نے جا جا کے مکے خط پہنچا دے کہ میرا ویر حسین اتھوں آ جائے. حالات بڑے سازگار نے اور میرے برادر اعتماد دلوا دیتا. یہ خط لے کے قاصد تر پیندا تے ادھروں ابن زیاد آ جاندا. ابن زیاد نے دھمکیاں دے دتیاں مسلم بن عقیل نو لب کے لیاؤ گرفتار کر کے لیاؤ. کوفیاں نو پتہ لگ گیا کہ ابن زیاد جڑا ہے وہ سخت قسم دی گرفت کرے گا. او جناب ہون منٹ بعد ساتھ چھڈن لگ پے نے. 40,000 تو 4,000 رہ گئے نے. حتیٰ کہ شام دی نماز پڑھان لگے تے مگر 300 بندہ رہ گیا. اسادی جماعت کران لگے 30 بندے رہ گئے تے جدوں میرے مسلم بن عقیل نے سلام پھیریا مگر ایک بھی شیعہ نہیں سی. سارے مگروں دوڑ جاندے نے اے گرفتار ہو جاندے نے اے شہید ہو جاندے نے. ادھروں میرے حسین بن علی تر پیندے نے مکہ معظمہ چوں میاں منزل بمنزل سفر طے کردے کردے کربلا چ پہنچ جاندے نے. خیمے اوتھے نصب کر دتے جاندے نے. ادھروں شمر وغیرہ آ جاندے نے. ابن زیاد دا آرڈر لے کے اوتھے اون تے محمد شہید ہوئے. اوتھے میاں جناب قاسم شہید ہوئے. اوتھے جناب حضرت علی اصغر شہید ہوئے. جناب علی اکبر شہید ہوئے اور میرے حسین دے 71 ساتھی شہید ہوئے. آکھو انا للہ و انا الیہ راجعون.
بچنا وا میرے پیارے حسین باقی نے اے بھی شہید ہوئے تے شہادت تو پہلے اے جناب خیمے چ جاندے نے تے خیمے وچ جا کے اپنے بچیاں نو ملدے نے زین العابدین نو ملدے نے سکینہ نو ملدے نے بی بی فاطمہ کبرا نو ملدے نے ایتھے شہر بانو نو ملدے نے سارے نو ملدے نے تے آندے نے اے میری ماں جمیے زینب گل سن لو ذرا اگر کوئی گھوڑا پارٹی ٹٹو پارٹی دا بھی اس مجمع وچ موجود ہے تے چنگی طرح یزدانی دی گل نوٹ کر لوے اے میں جناب حوالے لے کے آیا شیعہ حضرات دیاں کتاباں دے حضرت جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میری ماں جمیے پین اے میری ماں جمیے ہمشیر اے زینب جے میں شہید ہو جاواں تے زینب تو میری شہادت دے اتے اپنے وال نہیں پٹنے اپنے تو چہرے نو نہیں پٹنا ولا تخمشی علی وجہن ولا تنشری علی شعرن ولا تنادی بالویل والعویل اے میری ماں جمیع زینب میرے شہادت دے اتے تو اپنے آپ نو پٹنا بھی نہیں رخسارا نو کٹنا بھی نہیں گریبان چاک بھی نہیں کرنا نوحہ خانی بھی نہیں کرنی ماتم بھی نہیں کرنا ولا تو قیم علیہ نائیتا اے زینب تو میرے تے وین بہ جاؤ اے زینب میرے تے وین نہیں کرنے میں صدقے جاواں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جناب اے اسوہ پیش کیتا ہے طریقہ پیش کیتا کون آئے بھائی خطیب ملت خطیب ملت اور بہ جو تسی تے بہ جو نا خطیب ملت اونا سٹیج تے میرے سامنے ایتھے ہی آنا خطیب ملت خطیب ملت علامہ احسان علیہ صاحب زہی خطیب ملت علامہ احسان علیہ صاحب زہی اونا ایتھے تشریف لے آنا اور انشاءاللہ اونا دا مفصل خطاب ہونا ہے اسے واسطے آج میں پہلے تقریر شروع کر لئیے سارے بیٹھ جو خاموشی دا تسی سارے مظاہرہ کرو خطیب عالم اسلام خطیب عالم اسلام ناظم اعلی جمعیت اہل حدیث پاک اللہ تعالی انہوں نے وصیت کی تھی کہ میری شہادت اتے زینب پٹنا نہیں وین نہیں پانا اور میاں اپنے بچے خاموش بھائی کوئی شرم کرو حیا کرو جے اسی لگ پے ہیں پہ تقریر کرنا ہاں جی سارے بچے اپنے ذبح کروا لے میاں اپنے بھائی ذبح کروا لے رشتہ دار ذبح کروا لے ساتھی اپنے ذبح کروا لے لیکن میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا وچ کوئی ماتم کیتا سارے نہیں بول دے وچ تواڈے وی رلا وجیا اور بولو میرا پیارا حسین اوتھے پٹیا میرا پیارا حسین جناب اوتھے نوحہ کردا سینہ کو بھی کردا گریبان چاک کردا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور بیگم کوٹیا جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین اور جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین اور میرے برادر چلو یہ بھی شہید ہو گئے
میں پوچھنا پیچھے زین العابدین بچے نے، پیچھے زینب بچیاں نے، پیچھے سکینہ بچیاں نے، پیچھے فاطمہ کبرا بچیاں نے، پیچھے شہر بانو بچیاں نے، اور میں رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا، انہوں نے پیچھے ماتم کیتا؟ گج کے بولو کیتا؟ انہوں نے چھریاں ماریاں نے، انہوں نے گربان چاہ کیتے نے، اینا کسے نے انہاں وچوں کدی گھوڑا کڈیا، اور زین العابدین نے تابوت کڈیا، کسے نے جناب ذوالجناح کڈیا، کسے نے عباس دا علم کڈیا، کسے نے قاسم دی مہدی کڈی ہے، بولو کڈی ہے۔ یزدانی دا اعلان ہے کہ اگر سارے شیعہ مل کے حضرت حسین کو لو، جناب حسن کو لو، حضرت امام باقر کو لو، امام جعفر کو لو، زین العابدین کو لو، موسیٰ کاظم کو لو، امام رضا کو لو، محمد تقی کو لو، نقی کو لو، عسکری کو لو، اگر تابوت کڈنا، ذوالجناح کڈنا، ثابت کر دیں یزدانی اگلے سال 50 گھوڑے لے کے آئے۔ سارے شیعہ مل کے جناب زین العابدین تو لگ کے انہاں دے امام غائب تک کے کڈنے ثابت کر سکتے؟ تو ثابت کر دے، میں اگلے سال اس روڈ اتے 50 گھوڑے لے آواں گا، 50 کھوتے لے آواں گا، پاوے مینوں کمیار نہ ٹھیکہ نہ کرنا پے، لیا ثابت کرا۔ اگر ایک چیزاں ثابت کروا دے، میں آئندہ واسطے سٹیج تے آنا چھٹ دے ماں۔ میرے برادر، میرے عزیز، اے چیزاں پتا جے تانوں کنیاں کو نکل دیاں نے؟ ایک نکلدا ذوالجناح، اے ذوالجناح نکلدا او گھوڑا جیڑا حضرت حسین بن علی نو لے کے گیا بقول انہاں دے، ایک نکلدا تابوت، اور پتا دے ایک نکلدا تابوت نکلدا علی اصغر دا پنگوڑا، اونوں آندے نے تابوت، ایک نکلدا تازیہ، اے حضرت حسین دی قبر نما کوئی چیز بنائی جاندی ہے، ایک بناندے نے براق، اے جدو حضرت حسین شہید ہو گئے تے براق تے سوار ہو کے جنت وچ چلے گئے، ایک نکلدا علم، اے عباس دا علم نکلدا، ایک نکلدی ہے مہدی، اے حضرت قاسم دی شادی ہوئی کربلا وچ بی بی سکینہ نال تے اوتھے مہدی لائی گئی۔ آکھو لعنت، جڑا نہ کھے اودے تے وی لعنت۔ اور ایمان نہ دسو نالے اندر 3 دن پانی نہیں ملیا تے مہدی گھولن واسطے کتھوں لب گیا؟ 3 دن پانی تے ملیا نہ، ہونٹ خشک نے، پانی دی پیاس دی وجہ تو یہ سارے جڑے نے پریشان نے، تے ایمان نہ دسو سارے یہ مہدی پانی دے بغیر گھل جاندی ہے کہ مکئی گھول کے لے آئے سن؟ تے نالے اے آندے نے ہائے صدقے جاواں مسلک اہل حدیث دا سچا ہے، اور خدا تانوں اہل حدیث ہونا مبارک فرما۔ یزدانی 15-20 سال تو کہہ رہا ہے محرم وچ شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں، شادی کریا کرو، بولو شادی۔ گلفام مولوی نے آکھیا کہ کربلا دے میدان وچ حضرت قاسم بن حسن دی شادی بی بی سکینہ نہ ہوئی، اور اپنیاں شادیاں کرنا کروانا سانو روکنا، آپ سامنے غریباں منانا تو سانو آنا شادی بھی نہ کرو، یہ سب دھوکا، سب فراڈ ہے، سب جھوٹ ہے۔ اس دنیا دے اندر مسلک سچا تے اہل حدیث دا سچا ہے۔ زین العابدین پچھو زندہ رہے، زین العابدین دے بیٹے امام باقر زندہ رہے، امام باقر دے بیٹے امام جعفر زندہ رہے، امام جعفر دے بیٹے اور میاں میں پوچھنا امام کاظم زندہ رہے، امام کاظم دے بعد علی رضا آئے، علی رضا دے بعد تقی آئے، تقی دے بعد نقی آئے، نقی دے بعد حسن عسکری آئے۔ تو میں پوچھنا کسے نے گھوڑا کڈیا؟ گج کے بولو، گھوڑا کڈیا؟
اور جڑا غار چ 12واں وڑ گیا انہیں بھاویں اوتھے کڈیا ہو اور تہاڈا امام آخری غار وچ تہاڈا قرآن بھی غار وچ تے تہاڈا جلوس تے گھوڑا بازار وچ یہ بھی غار وچ لے جاؤ کتھے لے جاؤ یا تے غار وچ لے جاؤ تے یا ایران لے جاؤ پاکستان دے اندر تہاڈے واسطے کوئی ٹکانا میرے برادر میں دس رہا اور دوسری گل میں آنا ہوں کہ نیکی تے عبادت دا لائسنس ہوندا ہی ایمان دسو نماز پڑھ دو لائسنس لیا دے کبھی سارے نہیں بول دے ادھر ادھر سب بولو جمعہ پڑھنا آدھے ہو حضرت خطیب ملت پیچھے لائسنس ملتا جے لائسنس لے کے آدھے ہو حج نو جاندے ہو لائسنس دی ضرورت پیندی ہے وہ تے ویزا ووزا بنوانا پیندا ہے پاویں ہندوستان جاؤ اوتھے بھی بنوانا پیندا ہے افغانستان جاؤ اوتھے بھی بنوانا پیندا ہے جڑے لوگ سعودی عرب دے حج کرن آوندے نے انہاں نو کوئی بھی ویزا لوانا پیندا پتہ لگا حج دا بھی کوئی لائسنس ہوندا قربانی دا کوئی لائسنس ہوندا قرآن خوانی دا کوئی لائسنس ہوندا لائسنس کادا پاکستان وچ شراب دا کادا جوے دا ریس دا افیون ویچن دا چکلے بہن دا چکلے بازار حسن ویچ بہن دا میاں پنگ چرس ویچن دا یا خطرناک چیز اصلے دا لائسنس ہوندا او پتہ لگا کہ جائز چیز دا کوئی بھی لائسنس ہوندا ویکھ لا تیرے گھوڑے دیاں کڑیاں ملدیاں نے جا کے شراب نہ ملدیاں نے جوے نہ ملدیاں نے پنگ چرس نہ ملدیاں نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر گھوڑا کرنا جڑا عبادت ہوئے تو لائسنس نہ ہوئے میرے برادر میں دس رہا وا یہ ساریاں چیزاں دا کوئی تعلق اسلام دے نال ویکھ لے قرآن پہ آوازاں دیندا ای میرا اللہ کہندا واستعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین پروانے ہو جے نہیں جے سمجھے آؤ میں سمجھاواں قرآن دا ایک اور مقام سناواں میرے اللہ آواز دے رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون اعتماد کر کے تو میرے حسین چلے گئے رضی اللہ تعالی جویں اعتماد کروا کے یعقوب علیہ السلام کولوں یوسف نوں لے گئے تے انہاں جا کے کھوچ سٹ دیتا تے کھوچ سٹ کے آپ ہی پٹ دے آ گئے آپ ہی پٹ دے اس طرح خط لکھ کے میرے حسین نوں کوفے بلا لیا شیعہ نے کنا بلا لیا شیعہ نے بلا لیا تے اوتھے شہید کر دیتا سارے بے وفائیاں کر گئے اور جدوں میرے حسین شہید ہو گئے تے میاں آپ ہی پٹن لگ پے ہائے حسین ہائے حسین ہائے حسین رون لگ پے تے پیاری زینب آندی او ظالمو آپے تے میرے ویر نو خط لے کے بلا لیا سے تواڈے تے قیامت تک لعنت ہوے انجی پٹ دے رہو گے انجی پٹ دے آوے لو پٹ رہے نے چھریاں مار رہے نے
میاں بددعاواں لگ گئیاں نے اپنے جرم نو چھپان واسطے رو رہے نے پتہ لگا سارا رونا سچا ہی نہیں ہوندا جویں یوسف علیہ السلام دے پرا رو رہے نے ایویں ہی اج دے شیعہ وی میرے برادر شہید کرن والے تے خط لکھن والے تے رون والے کھوچ سٹن والے پرا تے رون والے بھی او خط لکھن والے شیعہ شہید کرن والے اچھی بولو تے پٹن والے مینوں ایک کاموں کی آندا یزدانی چل شیعہ نے تے انہاں نوں ماریا شہید کیتا تے تسی کتھے سو تساں امداد کیوں نہ کیتی میں کہیا اساں امداد کی کرنی سی اور جڑے 71 ساتھی میرے حسین نہ شہید ہوئے او تے سارے اہل حدیث سن انہاں چ ابو بکر بھی سن اچھی بولو او سارے سنی نال گئے سن تے شیعہ دے نال جناب مڈ پیر ہو گئی انہاں چ میرے عمر بھی سن بولو میرے انہاں چ میرے عثمان بھی سن حضرت علی دے بیٹے اللہ ذوالجلال دی قسم انہاں چ حضرت حسن دا بیٹا قاسم بھی سی حضرت حسن دا بیٹا ابو بکر بھی سی حسن دا بیٹا عثمان بھی سی اے تے سارے اہل حدیث تے سنی سن جنہ ساتھ میرے حسین دا دتا تے قتل کرنے والے شیعہ سن گل سمجھ آئی جے اور میرے برادر میں دس رہا ہاں ویکھ لیا اساں تے شروع تو اہل بیت دا ساتھ دیتا ہے اساں تے انہاں دے نال قربانیاں پیش کیتیاں نے اج بھی ساڈا ساتھ اہل بیت نال ہے جو تعلیم میرے حسین دی ہے او دے تے اہل حدیثاں دا عمل ہے کہ غم تے صدمے تے پٹنا میرے علی نے فرمایا پٹنا میرے زین العابدین نے فرمایا پٹنا اب بولو انہاں سارا فیصلہ کیتا پٹنا صاحب قرآن آکھیا پٹنا تے اللہ دے قرآن نے آکھیا پٹنا تو آکھنا یزدانی کتھے لکھیا سن لا کتھے لکھیا آواز آندی ہے وبشر الصابرین ہن صرف نا میں اگے دسیا کہ بریلوی تے شیعہ سانڈو کی نے سانڈو نے ماسی دے نے نانکے دوواں دے اکو تھان جو ہے صرف ہن ایک کسر رہ گئی ہے جے چھریاں مارن نہیں لگے بریلوی اور سارے کام اور انشاءاللہ انتظار کرو اینا بریلویاں امام واڑے جے بنائے نا تے جا وڑن گے ادھے پچدے جا وڑے تھے انہوں نے کوئی حق نہیں پہنچتا بے حجامانوں کہ سیرت ابو بکر سیرت عثمان فاروق بیان کرن انہوں نے کوئی حق نہیں اور تہاڈا سارا خام مال جا کے پٹدا گھوڑے کٹدا علم کٹدا اگر تسی جناب اس ویلے جے سڑیاں نہیں مار دے تے سال 2 سال تک وہ کم کرن لگ پاؤ گے پتہ یہ لگا کہ انہاں تے انہاں وچ کوئی فرق اگر تانوں خالص دین ملے گا خالص اسلام ملے گا اہل بیت دا سچا مسلک ملے گا تے اہل حدیث کو ملے گا بی بی زینب نے ایک دفعہ بھی ویر تے پٹیا سارے نہیں بولتے زین العابدین نے ایک دفعہ بھی پٹیا جے اے نیکی ہندی عبادت ہندی ایمان نہ دسو اے نیکی کو محروم رہندے نیکی تے نماز پڑھنا نیکی ہے حج کرنا نیکی ہے قرآن پڑھنا نیکی ہے تے دڑاب کرنا ہے کوئی ہے ایمان نہ دسو دڑابی کو نیکی ہے اوے دڑاب کرنا چھریاں وجنیاں ہی چاہیے نے بولو چھریاں مینوں ایک آندا یزدانی ہے پیار محبت چ مار دینے میں کہیا پیار نہیں محبت نہیں اس واسطے جے پیار محبت نہ مارن تے پھر انہیں زور دی وجنی چاہیے کہ دوسری منگے ہی نہ دوسری پتہ لگا اے مار دے ہی نہیں اے تے سب فراڈ ہے
सीना भी अपना ते मुक्का भी। प्यार दा ते तद पता लगदा सीना तेरा होवे ते मुक्का हाफिज अब्दुल्ला साहब दा होवे। देखांगे पानी मंगना कि नहीं, ये जवान पहलवान दा एक मुक्का टुकया होवे। फिर वेखांगे पानी दा घुट मंगना कि नहीं। मैं आना मुहब्बत दी गल नहीं। मियां ये ते मेरा रब सजावां दे रहा है, तू पुछेगा सजावां कादियां दे रहा है। और जिन्ना सीनिया विच मेरे सिद्दीक दी अदावत होवे, जिन्ना सीनिया च मेरे फारूक दी दुश्मनी होवे, जिन्ना सीनिया च मेरे उस्मान दा वैर होवे, अल्लाह जुल जलाल दी कसम है वो सीने से लायक नहीं कोई छितर पैंदे रहन, छुरियां वजदियां रहन। जब तक इन्हां सीनिया चो खुलफाए सलासा दी अदावत नहीं निकलेगी, जब तक इन्हां सीनिया चो सैयदा ऐसा सिद्दीका दी दुश्मनी नहीं निकलेगी, इन्हां सीनिया नूं जुत्तियां पैंदियां रहणगियां, छुरियां वजदियां रहणगियां। आ छुरी मारो, छुरियां वजदियां रहणगियां। छुरी मारो छुरियां, आखो छुरी मारो छुरियां वजदियां रहन। अपने गुनाह नूं छुपाया जा रहा है मियां, पर गुनाह छुप सकदा। घोड़ा ते मेरे हुसैन दा तुहाडे घरों बरामद हुंदा, मेरे प्यारे हुसैन दी घोड़े दी काठी तुहाडे घरों बरामद हुंदी है। मेरे प्यारे हुसैन दा मियां ताबूत तुहाडे घरों बरामद हो रहा है, ताजिया तुहाडे घरों बरामद हो रहा है। इस वास्ते जेड़े घरों बाल बरामद होए चोर ओही हुंदा। बोलो चोर ओही हुंदा। हुकूमत नूं चाहीदा वे कि मियां इन्हां दा पता लवे, ए कातल ने मेरे हुसैन दे, इन्हां नूं मजीद बंदे कतल करन दी इजाजत देनी चाहिदी।